اتے اچھا گجر پہلوان اے، تھلے چیتا پہلوان جناب۔ ایہہ جنگل چوں پھڑ کے نہیں آندا چیتا، ایہہ چڑیا گھر دا چیتا اے۔ ہاں جی۔ ہاں جی، بہت اچھا کم کرے گا۔ تاڑی لا کے مارو یار اک واری۔ ہاں جی۔ ایہہ اوہ شیر اے جیہڑا پچھوں بغیر اے۔ زبردست مقابلہ اج دا۔ چیتے، اک واری تھلے اٹھ کے وکھا پتر، پتر۔ تیرا پترا اچھیا، اج پتہ لگے۔ ایہہ نال نال آؤ۔ میرے کول تشریف لے کے آ چکے نیں سٹیج دے اتے سوہنی شخصیت جناب چوہدری نصیر احمد صاحب، چیئرمین صاحب، غریباں دی آواز۔ میدان دے وچ شعیب پہلوان تے اصغر پہلوان ریفری، پرلے پاسے کشتی غلام فرید دا۔ جناب حاجی اصغر صاحب۔ ہاں، ایہہ چھوٹے بچیاں دا 1000 روپیہ۔ اچھا، ہاں جی۔ بلے شابا بچیا، ہاں تیرے نالے جوان دے پترا۔ ہائے، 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 ہائے۔ شابا، شابا بچیا، شابا۔ گئی، گئی۔ ایہہ ساڈے علاقے دا چیئرمین ای تے ایہہ ماڑیاں دا ساتھی اے چیئرمین۔ ایس کول جیہڑا تھلے دا ماڑا ہووے، تھلے نکل ماریا۔ ٹھیک اے، ہاتھ پتہ لگے کجھ نہیں، لیکن اس دا پوری مضبوط پکڑ کردا پیا۔ ایہہ اللہ دے حکم نال اوہ چیئرمین نیں جیہڑے ماڑیاں دے نال ٹرن والے نیں، جنہاں واسطے 24 گھنٹے دروازے کھلے نیں ایہناں لوکاں دے۔ ایہہ اوہ چوہدری نہیں، اوہ چیئرمین نیں جیہدے نال جائیے تے